سلام پڑھ رہے سن۔ سرکار علیہ السلام دی سواری اگے چلی، امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ ایک ایسی جگہ تو میری سواری گزری جتھے لوگ کافی جمع سن اور وہ کھیتی باڑی کرنے والے لوگ نے، وائی بیجی کرنے والے لوگ نے۔ انہاں دا حال ہے وے، سرکار علیہ السلام نے فرمایا انج کر کے کھیتی بیجدے نے، نال ہی کھیتی ہری بھری ہو جاندی ہے، نال ہی کٹی کے ان دا بیج نکلتے بول ڈھیر لگ جاندے نے۔ جبریل علیہ السلام نے عرض کی یا رسول اللہ جان دے ہو کون نے؟ اے آپ دی امت دے او لوگ نے جڑے اللہ دی راہ تے سخاوت کر دے نے۔ آپ دی امت دے او لوگ نے جڑی اللہ دی راہ تے سخاوت کر دے نے، مسجد بنا دیتی، مدرسہ بنا چھڑیا، قبرستان بنا چھڑیا، جنازگاہ بنا چھڑی، کوئی پل بنا چھڑیا، کوئی رستے تے نلکا لا چھڑیا، ہور بے شمار فلائی کم نے جڑے کرن والے سخاوت کرن والے، یہ وہ لوگ نے۔ سرکار علیہ السلام نے فرمایا پھر میری سواری ایک ایسی جگہ تو گزری جتھے لوگ واہ جمع سن، مرد عورتاں، اور فرشتے انہاں نو تھلے لٹا کے ایک فرشتہ ایک وزنی پتھر لے کے کھلوتا ہے، ہر ایک بندے دے مرد عورتاں دے سرانے ایک فرشتہ وزنی پتھر لے کے کھلوتا ہے، انہاں نو لٹایا جاندہ ہے، پھر انہاں دے سر تے او پتھر ماریا جاندہ ہے زور نال، انہاں دے سر اسی طرح کچلے جاندے نے، اس طرح ریزہ ہو جاندے نے جس طرح کوئی تربوز یا خربوزہ اتے کوئی شے وجے تے او ذرہ ہو جاندہ ہے، اسی طرح انہاں دے سر اسی طرح ذرہ ہو جاندے نے، اور انہاں دی چیخ و پکار۔ جبریل علیہ السلام عرض گزارو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایناں نو جان دے وہ کون لوگ نے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ لوگ نے آپ دی امت دے جڑے جان بجھ کے نماز دی اندر سستی کر دے سن، نماز چھڑ دے سن، اے او لوگ نے کہ محفلہ جمعیہ نے اذانہ ہو رہی نے، انہاں دی محفل ختم نہیں ہونی، کوئی تاش کھیل رہی ہے، کوئی ٹی وی ڈرامے لا کے ویکھ رہی ہے، کوئی ہور کسے دھندے دے اندر مصروف ہے، کوئی دکان کھول کے بیٹھا، کوئی دفتر کھول کے بیٹھا ہے، اذانہ ہو رہی نے، نمازہ ہو رہی نے، یہ او لوگ نے جڑے جان بجھ کے نمازہ چھڑن والے نے، انہاں نو یہ عذاب ملن ڈیا ہے، یہ عالم برزخ ہے۔ کیڑا عالم ہے؟ عالم برزخ دیئے یہ سزا انہاں نو ملن ڈئی ہے، اجے قیامت دا عذاب اجے باقی ہے، یہ قیامت تک اسی طرح۔ سرکار علیہ السلام نے فرمایا میں ویکھیا فرشتہ ان دے سر تے پتھر ماردا ہے، ان دا سر ریزہ ہو جاندہ ہے، قدرت الہی نال فوری طور تے پھر ٹھیک ہو جاندہ ہے، پھر انہوں پتھر ماریا جاندہ ہے، انہوں تکلیف دیتی جاتی ہے، پھر ان دا سر ریزہ ہو جاندہ ہے، پھر ٹھیک ہو جاندہ ہے، اے سلسلہ جاری اور ساری ہے۔ جبریل علیہ السلام عرض گزارو یا رسول اللہ آپ دی امت دے او لوگ نے جڑے نماز دے اندر سستی اور نماز جان بوجھ کے چھڑ دے سن، انہاں نو یہ سزا ملن رہی ہے، اے عالم برزخ دیئے اے سزا عذاب ہے، قیامت دا عذاب جڑا رب کعبہ نے دینا ہے جے باقی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ سرکار علیہ السلام نے فرمایا ایتھے تے کوئی مسئلہ نہیں نا، مرد عورتاں لئی نماز جاندی ہے تے جائے، ساڈا فنکشن نہ جائے،
لیکن یہ تو پتہ اگے لگنا ہے نا جا کے۔ امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا پھر میری سواری گزری ایسی جگہ تو ویکھیا کہ لوگ جمع نے اور انہاں دے اتنے اتنے وڈے پیٹ نے جتنا کوئی 12 بائی 12 دا کمرہ ہوندہ ہے، اتنے اتنے وڈے پیٹ نے، اور سرکار فرماتے ہیں کہ نظر آ رہی ہے انہاں دے پیٹ بچھو تے سپ انہاں نو ڈانگ مار رہے نے، انہاں نو تکلیف ہو رہی ہے، وہ چیخو پکار کر رہے نے، اٹھنا چاہتے نے لیکن بڑے پیٹ ہون دی وجہ نہ اٹھ نہیں سکتے، ڈگ پہ دے نے، انہاں نو اے سزا ملن رہی ہے، سزا ملن رہی ہے۔ جبریل علیہ السلام عرض گزارو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان دے ہو کون لوگ نے؟ آپ دی امت دے اے او لوگ نے جڑے دنیا تے سود دا کاروبار کر دے سن، سود دا کاروبار کر دے سن، اے او لوگ نے دنیا تے سود دا کاروبار کرنا، اپنے گھر دی شریعت بنائیے، اپنے گھر دے مفتی بنائے نے، اپنے ہی مسئلے بنائے نے۔ ایک بندہ ایک بندے نو 2 لاکھ روپیہ دیندہ ہے، وہ کہندہ یار جے مک لیا نا تیرے نال کہ 20,000 مینوں مہینہ دیتی جا تے اے پھر سود ہو جائے گا، تو انج کر اپنی شریعت، تو انج کر ایک مہینے میں 15,000 دے، دوسرے مہینے میں 25,000 دیتی جا، اسی مکیا تا نہیں نا، اے انہاں دے اپنے قانون نے، اپنے شریعت دے قانون نے۔ میرے مصطفیٰ نے فرمایا سود کھان والا اس نو اے سزا ہے قیامت عالم برزخ دے اندر، اتنے اتنے بڑے پیٹ نے جتنا 12 بائی 12 دا کمرہ ہے، اور سپ اور بچھو اس نو ڈنگ مار رہے نے، چیخو پکار کر رہے نے، بچاؤ بچاؤ دی آوازاں آ رہی نے۔ میرے مصطفیٰ نے فرمایا انہاں نو بچان والا کوئی نہیں۔ اے دنیا تے جڑا سود دا کاروبار کردا ہے، اگر توبہ کرن تو پہلے پہلے مر گیا اس دا یہی حال ہے۔ اور سرکار علیہ السلام نے فرمایا اے عالم برزخ دی سزا ہے، قیامت علیہ دن جڑا رب کعبہ اس نو سزا دے گا اجی وہ باقی ہے، اجی وہ سزا باقی ہے۔ اور سرکار علیہ السلام نے فرمایا پھر میرا ایک ایسے گروہ دے کولوں، ایسی جماعت دے کولوں گزر ہویا جڑے ہیں تے انسان لیکن انہاں دے منہ اس طرح نے، چہرے اس طرح نے جی میں اونٹ دا اتنا بڑا منہ ہوندہ ہے، اس طرح انہاں دے منہ نے، اور فرشتے زبردستی انہاں دا منہ کھول کے انہاں دے منہ دے وچ اگ دے انگارے جان بجھ کے زبردستی ڈالن ڈے نے فرشتے، اور جویں جویں اگ دے انگارے انہاں دے اندر جاندے نے، اندر ساڑ دے جاندے نے، تکلیف ہوندی ہے، چیخو پکار کر رہے نے، اور پیشاب دی تھرو نکل رہے نے۔ اسی طرح انہاں دے سلسلہ جاری اور ساری ہے۔ جبریل علیہ السلام عرض گزارو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان دیو اے کون لوگ نے؟ یا رسول اللہ آپ دی امت اے او لوگ نے جڑے دنیا تے یتیمہ دا مال کھاندے سن، بیوہ دا مال کھاندے سن، دنیا تے یتیمہ دا مال کھا کے اپنی دنیا برباد کیتی، آخرت برباد کیتی۔ اے او لوگ نے عالم برزخ دے اندر انہوں نے سزاواں ملن رہی نے، اجے قیامت دا عذاب اجے رب کعبہ انہوں دیڑا دے گا وہ باقی ہے۔ اللہ اکبر۔ امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دا ارشاد پاک ہے کہ پھر میری سواری ایسی جگہ تو گزری جتھے لوگ بڑے جمع نے، کافی لوگ جمع نے، مرد عورتاں جمع نے، انہاں دے سامنے خوشبودار پکا ہویا لذیذ گوشت رکھا ہے، دوسری طرف بدبودار کچا سڑا گڑا گوشت رکھا ہے۔ سرکار علیہ السلام نے فرمایا میں ویکھیا انہاں نو او جڑا پکا گوشت ہے، جڑا لذیذ تے خوشبودار گوشت ہے اس دے قریب نہیں جاندے، وہ جڑا کچا تے بدبودار تے سڑا گڑا گوشت ہے دوڑ دوڑ کے مرد عورتاں ادھر جا رہے نے، او کھا رہے نے۔ جبریل علیہ السلام عرض گزارو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کون لوگ نے؟ جان دیو کون نے؟ یا رسول اللہ آپ دی امت دے اے او لوگ نے جنہاں نو رب کعبہ نے حلال بیویاں عطا فرمائیاں،
اور اپنیاں حلال بیویاں چھڑ کے دوسریاں بیویاں دے کول جا کے رات گزار دے، دوسریاں عورتاں دے کول جا کے رات انہاں گزارنی، اور اے او بیویاں عورتاں نے جنہاں نو رب کعبہ نے پاک تے ستھرے حلال مرد عطا فرمائے، انہاں مرداں نو چھڑ کے غیر مرداں کول جا کے راتاں گزار لیاں۔ اے او بیویاں تے او بندے نے، انہاں نو اے سزا عالم برزخ دے اندر مل رہی ہے، اجے قیامت دا عذاب اجے باقی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، قیامت دا عذاب اجے باقی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اور سرکار علیہ السلام نے فرمایا پھر میری سواری ایسی جگہ تو گزری کہ اگ دے بامبڑ بلن ڈے نے، اگ بلن رہی ہے، بامبڑ مچن ڈے نے اگ دے، اور فرشتے کچھ بندیاں نو چک دے نے، کچھ بیبیاں نو چک دے نے، اس اگ دے اندر سٹ دے نے، اگ دے اندر سٹ دے نے، اور وہ سڑتے کوڑا ہوندے نے، تڑک تڑک دی آواز ہوندی ہے، انہاں دے جسم پھٹ دے نے، سڑتے کوڑا ہوندے نے، جدو کوڑا ہو جاندے نے سڑ کے پھر قدرت الہی نال ٹھیک ہو جاندے نے، پھر وہ فرشتے اگ دے اندر سٹ دے نے، جدو اگ دے اندر سٹ دے انہاں نو تکلیف ہوندی ہے، چیخو پکار کر دے نے، انہاں دے جسم جو تڑک تڑک دی آواز ہوندی ہے، پھر سڑ کے کوڑا۔ جبریل علیہ السلام عرض گزارو یا رسول اللہ جان دیو اے کون لوگ نے؟ یا رسول اللہ آپ دی امت دے او لوگ نے جنہاں نے دنیا تے اپنے ماں باپ نو ستایا، ماں باپ دے نافرمان لوگ، ماں باپ دی گستاخی کرنے لوگ، اے او بیبیاں جڑی ماں باپ نو گستاخی کرنے والی بیبیاں، ماں باپ دی نافرمانی کرنے والے مرد، اے او لوگ نے اگ دے اندر انہاں نو ساڑیا جا رہی ہے، بار بار ساڑیا جا رہی ہے۔ اے عالم برزخ دا عذاب ہے، اجے قیامت دا عذاب اجے باقی ہے، قیامت دا عذاب اجے باقی ہے۔ اور سرکار علیہ السلام نے فرمایا پھر میری سواری ایک ایسی جگہ تو گزری، ایسے مقام تو گزری جتھے کافی سارے لوگ جمع رہے، اور فرشتے انہاں نو زمین تے لٹا کے فرشتاں دے ہتھاں وچ چھریاں نے، کی نے؟ چھریاں نے، فرشتیاں دے ہتھے چھریاں نے، بندیاں عورتاں نو لٹا کے انہاں دے گلاں تے چھریاں چلان ڈے نے، انہاں دے گڑے کٹن ڈے نے، او لوگ چیخو پکار کر رہے نے، حال دہائی پا رہے نے، لیکن انہاں نو بچان والا کوئی نہیں، انہاں دے گڑے کٹے جا رہے نے، خون کٹیا جا رہی ہے، وہ چیخو پکار کر رہے نے، لیکن انہاں نو بچان والا کوئی نہیں۔ یا رسول اللہ جان دیو کون لوگ نے؟ یا رسول اللہ آپ دی امت دے او لوگ نے جنہاں نے لوگاں نو نہ حق قتل کیتا، جائیداد دے پیچھے قتل کیتا، رشتیاں دے پیچھے قتل کیتا، ڈاکہ زنی دے پیچھے قتل کیتا، مال لٹن دی خاطر قتل کیتا۔ اے او لوگ نے قاتل نے جنہاں مسلمانوں نہ حق قتل کیتا، انہوں نے سزا ملن دئیے۔ اے عالم برزخ دی سزا ہے، قیامت دا عذاب اجے باقی ہے، قیامت دا عذاب